تیری قدرت دا ودھ پسار گیا۔ دیگ نال کول آیا شاہ بہرام دے، مہربان اوہدیاں دا ہو سردار گیا۔ اوس کولوں چا دتا اک سلیمانی جوڑا تے وال بدن دے، اگوں سارا کھل نروار گیا۔ آکھیا، آہ جوڑا پیریں گھت کے جاویں، پتہ نہ لگسی توں کر کتنے وی کوہ ہزار گیا۔ جے کدی بھیڑ بنی تے میرے وال دکھاویں، میں تینوں جھمدے رڑساں بھاویں کھیڈن چوکھا دور شکار گیا۔ اوس دیہاڑے آسا، ٹوپی، سلیمانی، سرمہ تے جوڑا، چارے شئیں ڈھیہہ گئیاں، اودوں راہ مندا کھل دربار گیا۔ چارے چیزاں لے کے کول بڈھڑے دے گیا، اتھوں سانگ دانواں دا سارا ہو تیار گیا۔ شاہ بہرام شہزادہ اوس بڈھڑے دانو دے اتے چڑھ کے ہو اسوار گیا۔ ترے راتیں تے ترے دیہاڑیاں دانو اڈدا ہک سیہہ وچ رفتار گیا۔ ہن دیہاڑا چوتھا چڑھیا تے ساہواں دیس پہاڑ گیا۔ لیا شاہ بہرام حوالے رب دے، ساڈا اگلا مک کے پدھ سفار گیا۔ بھیڑے شاہ بہرام نوں جس ویلے دیس بیگانے، ہر کوئی ڈگری چھڈ کے اپنے گھر تے باہر گیا۔ ساویں اک سرونج پہاڑ نوں اوتھوں وڑیا جاندا، اگے نال ڈاڈھا ہو لچار گیا۔ ایہہ چن تارے دی شو نہ لگدی، مالک اپنی کھیڈ کھلار گیا۔ آہدا کدے تخت بخت جوڑا گھوڑا، کتھے نوکر تابعدار گیا۔ کدے باغ بغیچہ تے سیج پھلاں دی، کتھے او میرا پچھلا ہن عجیبا شہر گیا۔ ایہہ عشق حسن بانو دا ڈھیر سکھلڑا نہیں، اگے نالوں وی شہزادہ چوکھا ہو خوار گیا۔ باجھ دیاں پریاں توں نہیں رشتہ تال زمین دا، ہن او ویکھ لے او اکھیں دھوں ہنیر غبار گیا۔ تے اوسے کھڑا وچ دلیل دے، سرمے سلیمانی والا دلوں آ کے سوچ وچار گیا۔ سرمہ وی اکھیں دے پایا اے، اگوں سمجھ دا دیدار گیا۔ او دل راضی ہویا اے جس ویلے شاہ سمجھ دا ویس بازار گیا۔ نیک گزرے مائی دے اک دے جاونا اے، اجیانا دنیا اتے اے چھڈ کے بدیاں دے پار گیا۔ ایں تے نہیں گیا؟ نہیں۔ میں آکھیا بند کر لویں مڑ نہ اگے یار شکارے نوں چاہیے۔ بیٹھا بیٹھا ستا وی رہواں تاں موبائل پھدے نہیں میں۔ مڑ تھانوں تاں موج دے ویلے وی سن لیندے، سائیں وی لیندے ہو، ہن تاں میں جاگدا نہیں، بریندا پر ہن تھوڑا جیہا ہوگا۔ وہ کیا ہے؟ نیڑ ہو جاسی۔ سوہریے پاک سبحان نوں، سر تے ٹوپی، ہتھ وچ آسا، تے پیریں لئیاں گھت کھڑاواں۔ سوہرے بائی فارس، سوہرے او نبی سلیمان نوں، حسن بانو دا دو رخ نہ دسدا، رووے تے کرے چوکھے ڈھیر فیضان نوں۔ ہک بائے دور الانب دسیندا، ڈٹھا طرف لمے دی مار دھیان نوں۔ سر تے ٹوپی دھر لئی تے باپ حسن بانو دا اوتھے کرے نت کچہری۔ وچ مجلس دے بہہ گیا، کسے نہ ڈٹھا شاہ بہرام نوں۔ او اٹھیا چھڈ کچہری، آپ دی عورت نوں سد بلایا، دتا بھیج غلام نوں۔ گل حسن بانو دی پچھے، او پئی دسدی کھول کے حال بیان نوں۔ آہدی نہ کجھ کھاندی نہ پیندی، او ذکر شاہ بہرام دے کردی نت صبح تے شام نوں۔ باپ حسن بانو دا آہدا، او ذکر توں روکو لا کے سارے زور تران نوں۔ ہک دائی کول لگھی، او سنی، اس گل سنی تے ہٹیا اے۔ سر دے اتے چھبا روٹیاں دا رکھ لیا، کھاون پین they وچے لیا رکھ سمیان نوں۔ ست جندرے اس جیل دے، بھلا ویکھیں عاشقاں دی مڑ گزران۔ ستے جندرے لاہ کے او وڑ پئی تے شاہ براہم وی سر تے دھر کے ٹوپی آیا پچھوں وڑ مکان نوں۔ اس روٹی دا اگے حسن بانو دے رکھی، لگی گل سمجھان نوں۔ آہدی خاکی ناری دا جوڑ نہیں ہوندا، اگ نہ لاویں نہ زمیں تے اس اسمان نوں، چٹی چادر نوں ڈانگ نہ لاویں تے نالے دفع کر خاکی اس انسان نوں۔ اس ویلے حسن بانو نوں چڑھی کاوڑ قہاری دی، جویں اگ دے لگنی سیک دکان نوں۔ حسن بانو والاں دے وچوں دائن پھد کے نوایا، مار مار کے دند اکھوڑ چھڈے او پئی گھتے رب سچے دے نام نوں۔ آہدی میں وی دعا منگدی آں، توں وی منگ نی حسن بانو، ایتھے ہی اللہ ملیندا تیرے وچھڑے شاہ براہم نوں۔ ست جندرے جیل دے جڑ کے نکلی تے اتوں پڑھیا سخت کلام نوں۔ او ویکھاں وچ جیل دے جا کے ملیا جانی یار، ہوئے اکٹھے پئے پیندے بھر کے او پیاراں دے جام نوں۔ اور وچ جیل دے ویلے دی انج نشانی آئے۔ او جی آئے متھرا نگری جا کے آئے۔ او گزری وی اے مل پئی اے کان لوں۔ اے دار تیارا اے آئے جوڑی وی ہری آئے۔ او لجی حسین علی دیا گتی اور خیر غلام نوں۔ حسن بانو آہدی مالکا کالیاں راتاں، لمیاں واٹاں، راہ وچ ڈھیر آفاتاں، کیویں ایتھے آن ملا ای اس درداں دے مارے نوں۔ آہدی ہتھ پیر میرے ماپیاں کڑے نال زنجیراں دے، اگوں کیتا نے بند چبارے نوں۔ شاہ براہم آہدا عاشق نام سداونا، درشن یار دا پاونا، سر کٹاونا، بہہ کے کرنا خوب نظارے نوں۔ حسن بانو آہدی میری واہ نہ کائی، ہن لال لگدے چارے نوں۔ سور کے سلیمان نبی نوں، تے آسا جندریاں لایا، ستے ترٹ کے ڈٹھے کھا تڑکارے نوں۔ ہیٹھ ٹوپی دے بولے، طبق زمین دا ڈولے، دے پریاں حیران ہوئے، کنی غیب دے سن بلارے نوں۔ باپ حسن بانو دے آکھیا، دھیے تھوڑا جیہا ننگیاں کر وکھائیں دھیے اس ونجارے نوں۔ حسن بانو آکھیا، قسم چاویں سلیمان نبی دی، تینوں ہن وکھاواں نور دے تارے نوں۔ باپ حسن بانو دے قسم نبی دی چائی تے آکھیا، حق نکاح تیرا نال دے کرساں، نالے من لے نبی پاک پیارے نوں۔ او سر دے اتوں ٹوپی لاہ کے تخت تے چاڑھ بہایا۔ دے پریاں راضی ہوئے، جویں چیتو رت بہار دی بھور راضی ہوندے کھڑے ویکھ گلزارے نوں۔ ماں حسن بانو دی ڈاڈھیاں خوشیاں، او جسے ڈٹھا نور دے واہ چمکارے نوں۔ شادی حسن بانو تے شاہ براہم دی، ہن او نہ کیتی بنھ کے بوہے دے اتے سگناں دے کھارے نوں، دتے ہیرے پنے تے موتی لال جواہرے۔ اوڑی ساہ لیندا اے۔ اوئے گھروں ٹور چھڈیا اے زال وی کہ بے شمارے نوں۔ اگاں وی ساپنے دور وسیندے نی آ۔ وچ راہ دی بڑنا بیڑے ونی دی وکلاڑے نوں۔ اوئے کمزرے اک دے مائی دے جوڑا اے۔ اگاں کردے وے سن شیر علی حیدر دے نعرے نوں۔